بختیار کاکی رحمت اللہ علیہ. یہ کون ہے؟ اے بابا قطب الدین بختیار کاکی کون ہے؟ حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ دا بھی پیر ہے. سبحان اللہ سبحان اللہ صدقے سرکار دا پیر ہے. قبلہ بچپن ہائی بابا کھوک تھی گیا ہے. توجہ فرماؤ میرے آقا علیہ السلام دا غلاموں باب دی وڈی شان ہوندی ہے وڈا مقام ہوندا ہے. رب کعبہ دی قسم ہے انہاں کول پوچھو جنہاں دے بابے ٹر گئے نہیں. اللہ اکبر کبیرہ. جس ویلے بابا فرید الدین گنج شکر قبلہ چلن دے قابل ہوئے ماں نے انگلی پکڑی تے مولوی صاحب دے کول کھن کے آ گئی ہے. مولوی صاحب حافظ صاحب قاری صاحب بچہ یتیم مہربانی فرماؤ اللہ دے قرآن دی کو تعلیم دے دعا کریں سی. میرے آقا علیہ السلام دے غلاموں استاد جی نے فرمایا بی بی بال کو ملا دے. قبلہ جس میں بال دی باری آئی ہے استاد جی نے فرمایا بچہ پڑھ بسم اللہ الرحمن الرحیم. واہ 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 سبحان اللہ صدقے. قبلہ جس میں استاد جی نے فرمایا بچہ رب دا قرآن شروع کر. ادھکنا استاد جی گزارش ہے جا کن میں کو آنے پہلے سن گنوہا جتو کہنے نہیں آندہ ون میں کو سبق پڑھا چھوڑا. اور سنو میرے آقا علیہ السلام دا غلاموں مسلمانوں سنو اللہ اکبر کبیرہ. آج بچہ چلن دے قابل ہویا اسا آکھیا انگریزی سکول دے قابل ہو گیا ہے. بچہ ہوشیار ہے ماشاءاللہ ذہین ہے رب کعبہ دی قسم ہے. اور دین دی تعلیم اتنا تنیوہ میں ہاں کہ تیرے ٹور منن تو بات تیرے بچے نے تیرا نام زندہ رکھنا. ہاں سبحان اللہ. سنو سنو میرے آقا علیہ السلام دے غلاموں استاد جی نے فرمایا ہے بچہ پڑھ بسم اللہ. قبلہ اذکر استاد جی جرا کن میں کوانے ہو سنو چاہ اگو سبق پڑھا چھوڑو. ہون ذرا توجہ فرماؤ نوجوان بھائیو اللہ اکبر کبیرہ. قبلہ حضرت بابا فرید الدین حضرت بابا قطب الدین بختیار کاکی رحمت اللہ علیہ نا کے سونے سبحان قطب الدین پیر دا ناول فرید الدین تے حضرت باب فرید دا جرا پیر ہے حضرت معین الدین چیز. سبحان اللہ. پیر دا نا معین الدین اپنا نا قطب الدین تیوال اگو جرا مرید دا مقام دیکھو حضرت بابا فرید الدین گنج شکر. مرید دا مقام دیکھو جنہ دے مرید دا بھی شان ہے پیر دی شان دیکھا. سبحان اللہ صدقے. آج انگریزی سونی ڈرامے ڈٹھے والنا رکھا سنی. توجہ ہے نا دینا نا اگو مطلب نا دا بڑا سر ہوندے میں. حضور علیہ السلام نے ارشاد فرمایا میرے نا دی مناسبت دے نال نا رکھو نا دی برکت دے نال بچے دے اندر اچھے اثرات پیدا دی. سبحان اللہ. توجہ ہے نا میرے آقا علیہ السلام نے غلاموں ہونا حضرت بابا فرید حضرت بابا قطب الدین دی عمر کتنی ہے میرے وال توجہ رکھنی ہے. عمر 4 سال دے قریب ہے. قبلہ رب دا قرآن شروع فرمایا ہے. فرمایا الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین. سبحان اللہ. قبلہ ہون دا توجہ فرما حضرت بابا قطب الدین نے 4 سال دی عمرے پہلا سپارہ زبانی دوجا سپارہ زبانی تیجا سپارہ زبانی. استاد منہ دے وچ انگلی پا کے بیٹھا حیران کیا بیٹھا ہے. قبلہ حضرت قطب الدین بختیار کاکی رحمت اللہ علیہ نے قبلہ جس نے رب دا قرآن شروع فرمایا ہے. قبلہ 14 سپارہ زبانی سنا چھوڑے نہیں. استاد دے آنکھوں دے وچ محبت آنسو جاری دی گئے نا اور فرمایا بچے کو پکڑ دے پیار دے نال سینے دے نال لایا. فرمایا او قطب الدین اے دے سامنے پڑھانا آیا پڑھانا آیا. سبحان اللہ. واہ واہ سبحان اللہ. فرمایا قطب الدین اے دے سامنے پڑھانا فرمایا او بچہ عمر تا اتنی کہنی کیرے مدرسے دے اندر پڑھ کے آیا ہے کیرے قاری قرآن نے پڑھایا ہے.
نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ میرے نبی علیہ السلام نے غلاموں استاد جی نے فرمایا، توجہ میرے بات رکھنی ہے، استاد جی نے فرمایا کتب الدین آکر مدرسے دے وچ پڑھ کے آیا، عمر چھوٹی ہے، تیرا سارا بچہ ہی عمر دے اندر بابا تے اماں او کھا گئے۔ ہن میں توجہ فرماوی، فرمایا تیرے قرآن دے قاری نے تے پڑھایا ہے، تیرے ادارے تے مدرسے تو پڑھ کے آیا ہے، 14 سپارے زبانی سنا چھوڑے نہیں، سید زبان نہیں اڑی۔ میرے آقا علیہ السلام نے غلاموں ہن جرا جواب حضرت قطب الدین بختیار کاکی رحمت اللہ علیہ نے فرمایا، توجہ فرماوی، آکھن لگے استادی گل اے میری اماں 14 سپارے دی حافظ قرآن ہے، جس میں میری اماں میں کلوری دے دی ہے، ربرا قرآن سنے دی ہے، جس میں میری اماں میرا جملہ جلے دی ہے، سورت یاسین پڑھ پڑھ کے سنے دی ہے۔ استادی اماں دودھ بھی پلے دی رہی ہے، اماں لوریاں بھی دے دی رہی ہے، جس میں چلن دے قابل ہویا، اماں نے اتنی دفعہ قرآن پڑھیا ہے، اماں بھی 14 سپارے دی حافظ قرآن ہے، جس میں چلن دے قابل ہویا، میں بھی 14 سپارے دی حافظ۔ سبحان اللہ، صدقے صدقے، واہ۔ اماں دی گود دے اندر 14 سپارے دا حافظ قرآن بن گیا۔ میرے آقا علیہ السلام نے غلاموں اجتا سب ترقی یافتہ دور دے اندر آ گئے، بچہ پیدا ہویا، اللہ یا فیدر تے بال دے ہتھے پکڑوایا، خدا دی قسم کر کے آکھنا میرے آقا علیہ السلام دا فرمان ہے، چیری اماں اپنے بچے کو اپنا دودھ پی لے دیا، اللہ تعالیٰ اس بچے دے دل دے اندر ماں دی محبت پیدا فرمائے۔ سبحان اللہ۔ سینے دے وچوں ایک لہرہ نکلتے ہیں جڑا ڈائریکٹ بچے دے اثر انداز تھی دے تے جیری نیڑے بھی نہ آوان دے وے، جیری فیڈر پکڑواوے تے دور سمھاوے، وہ بچے دے دل دے اندر وہ انگریزی دا بن سکتا ہے، انگریز دا بن سکتا ہے، لیکن حضور دا غلام وہ اماں دے قطع قبر ہوئے کرے سی نا، توجہ ہے نا۔ میرے آقا علیہ السلام دا غلاموں قبلہ اسا کتاب اندر اے پڑھا، آج سینس بھی آگئے تو اماں جتنی دفعہ بچے کو سینے نال لے دیئے، اماں جتنی دفعہ بچے کو گود اندر پہ دیئے، اماں جتنی دفعہ اپنے قریب کرے دیئے، جنہی سینے دے وچو لہریں نکل دے بچے دے ڈائریکٹ اثر انداز تھی دے، اللہ تعالیٰ اس بچے دے دل دے اندر اماں دی محبت پیدا فرمیدہ ہے۔ میرے آقا علیہ السلام دے غلاموں توجہ فرماؤ، پہلے تائے ہوندہ ہی ماما قرآن بھی آدھے 2 سال تک دا بچوں کو دور ہی نہ کرو، دودھ پلامنے دور ہی نہ کرو، تے بال وال دور راندھے بھی نہ ہن، ماں کل بغیر راندھے بھی نہ ہن، تے ہون پرواہ نہیں کریں گے، کیونکہ انہیں دی شروع دی ایسی عادت جو بنا دیتی ویندی ہے۔ اور سنو میرے آقا علیہ السلام نے غلاموں عرض کریں دے، استاد جی میری اماں 14 سپارے دی حافظ قرآن ہے، اماں قرآن پڑھ دی رہی ہے، جس میں میں کو دودھ پلے بھی ہے، ربرا قرآن پڑھ دی رہی ہے، اماں 14 سپارے دی جو حافظ قرآن ہے، جس میں میں اماں دی گود تلو رکھا، فرمایا میں بھی 14 سپارے دا حافظ قرآن بن گیا۔ میرے آقا علیہ السلام دا غلامہ میں کو آکھنے او ماں دی گود درس گا پہلی، اتو زندگی دا نصب این بڑھ دے، اتو خواجہ دے بابا فرید بن